قریب نہ جاوی فالذی انہا کا انل اسنامی بے میرا پترا دور بڑا برا ہے توحید دا دامن چھڈی جاندے نے کدھر ویکھا دے کہ تو وی بتاں نیڑے نہ ٹر جائی تینوں تے بتاں دے توڑن لئی پیدا کیتا گیا اللہ اکبر جیڑی ماں پتر نوں جاندی واری یہ نصیحت کرے پترا بت نہ پوجی او ماں آپ بت پوجدی ہوے اللہ اکبر کبیرہ پھر جدوں مدرسے پاندے نے جدو مدرسے پاندے اٹا لین دی سیمنٹ لین دے بجری دے درشے آ گئی عمارت بھی تیار ہو گئی ہوں چاہیے بال پڑھن واسطے یہاں بال جدو چاہیے بال پڑھن واسطے پھر بوئے کھڑکا دے السلام علیکم جی اے تا پتر ہے کہ سنا بیٹا تا بالکل ہے چھوٹا جہا ہے اگے آ مدرسہ نال بنایا تے ادھر چلیا کرو نا قرآن پڑھا وے کرے وہ منڈے نہ بال نہ جان تے کھلا کتوں کھانی ہے بال تے پڑھن اسی آخیا بھی آ جا کر اس بندے نے پوچھا حافظ بن جا کر حافظ بن انہیں آخیا حافظ بننے کا فائدہ پوچھ ہی سکتا نا وہ بندہ پوچھ سکتا مولوی صاحب نے مولوی صاحب حافظ بننے کا فائدہ مولوی صاحب نے فٹ دی سی یاد آ گئی مولوی صاحب بولے کہنے لگے چل لے جی بخاری چ لکھے ہے جی مسلم چ لکھے ہے ترمذی چ لکھے اپنے ماجہ بدعت نسائی چ لکھے ہے قیامت کا دن آئے گا لوگ تخت بیٹھے ہو گے گزرن والے لوگ پوچھن گے میرے اللہ کریم آج انہوں نے سرا دے نور دے تاج پائے نے اے نبی نے رسول نے صدیق نے کہ شہید نے مولا کون نے میرا اللہ فرمائے گا نہ نبی نے نہ صدیق نے نہ شہید نے اے او ماپے نے جنہ دے پترا نے اللہ دا قرآن یاد کیتا ہے جنہ دے پتر دیا اداوا تے اللہ قرآن نازل پیا کر دا میرے نبی دی ماں نہیں یاد آ گئی ملاد ملاد سنن والے ہو سنو فرمایا جنڈی پا کے سی دوویں سید آمینہ دے قدمائی ٹر گئی ہیں فرمایا ویڑا لنگیا نور پیر دا ویڑا کیڑا ویڑا نور پیر دا میں ملتان گیا میں انہوں نے پوچھا میں کیا ایتھے سے ویڑے رکی آن دے وہ آن دے نہیں ایتھے آن دے نہیں حضور پیر دا میں کہا ساڈے آپ بابا کہہ رہے نور پیر دا تسی کی آ انہاں کہہ دیا نے حضور پیر دا ویلا سبحان اللہ جی سبحان اللہ نور پیر دا ویلا آیا تے میرے حضور آ گئے نہیں چلو سر نال نہیں میں جی آکھیا بھی حضور آ گئے تے کیا جملہ چھوٹا سبحان اللہ حضور آ گیا سننی پھر اور کتنے سننی سبحان اللہ کہنگے حضور آ گئے میرے نبی دی پیاری پھوپھی پھوپھیاں دا ادب کرنا حضور دی سنت ہے پھوپھیاں دا احترام کرنا رسول پاک دی سنت ہے بہت احترام کرتے ہیں حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم بی بی صفیہ اپنی پھوپھی دا ساڈا زمانہ بگڑ گیا لوگ بگڑ گئے ایویں پھوپھیاں نوں مذاق کرنے پھوپھیاں تنگ کرنا پھوپھیاں دی حد تک کرنی عزت لفظ خراب کرنی ایویں پھوپھی نوں آکھنا پھوپھی میں تیرا نام دیوے کے لیا تے بوجھ گیا ہسے ہسے نہیں میں کوئی مراسیاں دے گوان نہیں پڑھیا بھی تانوں حجتاں تے جگتاں تے لطیفے سناواں نہ میں مسکین لو ہر آس کوٹی اب تو بھی فرمائش کر فرمائش کرو تے میں تو ٹپے سناواں رب دی قسم اے نیت لے کے منبر رسول تے بیٹھا تسی میرے کولو تے میں تواڈے کولو جدو بیٹھ کے اٹھ گئے تے دلاں چ عشق مصطفیٰ دا دیوا بندا پیا ہویا آسان نہیں آیا توجہ ایویں پیانا پھوپھی میں اگے دیوے نوں کہیا کہ پھوپھی کو بج گیا ایسیاں گلاں نہیں کرنیاں چاہیے پھوپھیاں او ذات اے کہ میرے مصطفیٰ نے بھی احترام فرمایا ہے نا
پھپھیاں دا ادب کرنا حضور دی سنت ہے. سنیے میرے نبی دی پھپھی رضی اللہ تعالی عنہ سنیا فرماندیاں نے, میں سنیا میرے مرحوم بھائی دے گھر بیٹا آ گیا ہے, میرا بھتیجا آ گیا ہے. فرماندیاں نے میں پلو نال بنی سرمے دانی, میں کہ میں جا کے سرما پا کے آنی ہاں. تڑکے دا ویلا میں گئی سویرے سویرے سرما پان واسطے گئی, فرمایا جڑے لگے نوان تے مغسولن اینو پاک کرن دی لوڑ نہیں, اے تے لوکاں نو پاک کرن آیا اے. اللہ فرمایا جائے ختنہ دی طرف دیکھا تے مختونن ختنہ شدہ, جلے نافل دیکھا تے مسرورن دیکھا ناف بری دائے. فرمایا نے جدو لگی میں سرما پار سرم جو سرمے وچ ڈوب لیا وچ گپ کر لیا, فرمایا نے اگ کھول کے سرما پان لگی ہتھوں سرمے دانی ڈگ پئی اے, تے سرما بھی پا کے آیا ہے. اللہ یہ تے سرما بھی پا کے آیا. سنو بھائی دوستو میلاد دی گلاں سنو. حضرت عبد المطلب بولو ڈٹ کے رضی اللہ تعالی آکھیا کرو لفظ لفظ دے دی آپ ذمہ دار اللہ دے فضل. ایک گل دساں لوکاں دی گل سن لیا کرو لیکن سنیا دین دے مذہب جب بدلن لگو تانوں قسم ہے محمد دی ذات دی ایک واری مشورہ دی. ایک باری کل تشاور فی الامر ہر بات میں مشورہ ہونا چاہیے. ایک باری وہ جڑا مشورہ تو جڑا اے مشورہ نہیں دماغ تیرا ٹھکانے کہ تیرے چوکے باہر مارا بک بک نہ کر زبان بند کر. حضرات توجہ فرماؤ سنجیدگی نال سنو ذرا, ہن دوبارہ ایسی آواز آئی تو بہت بوٹیاں پہن گئی تو چپ رہنا ہے. توجہ فرماؤ آکھنا ذرا سبحان اللہ. سنیے حضرت عبد المطلب رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں جب نور دل ہویا نا تڑکا تے میں سوچیا میں اپنی تھی آمنہ دا پتہ تے لے گیا. آپ فرماتے ہیں میں اتھوں ٹریا تے گیا گھر, میں جا کے آگیا کئی بہار کے آ بنیا میری تیے بی بی آمنا تیرا کی حال ہے. آمنا بولی قالت یا اب الحارس ولید لک مولود عجیب. ابا جی بابا جی رات دا تواڈے کر اللہ نے عجیب پتر دے چھڑیا نے مولود عجیب. آن والا بڑا عجیب ہے جدو کسی گھر پتر جمے ان کی لت باٹھی ہوے اللہ نہ کرے مولود عجیب. آن والا بڑا عجیب ہے جدو کسی گھر پتر جمے ان کی لت باٹھی ہوے اللہ نہ کرے ملاد کا صدقہ وہی لت با گھر تیری ہوے ماد اللہ کوئی جسم دا ادھر ڈنگا ہوے سر دو ہون لتاں تین ہون انگلیاں دس ہون بارہ ہون پندرہ بھی انگلیاں ہون لوکی آدھے آن والا عجیب ہے. اتنے لفظ عجیب بولیا جاتا ہے. حضرت جناب عبد المطلب نے فرمایا بیٹی علیسا بشرا صبیا نیتی چیتی دسی جسم تے پورا ہے. علیسا بشرا صبیا اندر جسم تے پورا ہے. بی بی آمنا فرماؤں دیا نے میں آکھیا بابا جی ہن تے میں آنی آ عجیب ہن جو
جدو تسی ویکھو گے تسی وی آکھو گے عجیب سنیے احباب حضرت عبد المطلب نے فرمایا پھر بخاؤ آخیا بابا جی ٹھہرو تو جو ہے نا بابا جی ٹھہرو شفا نہیں شفا شفا کام لگی جی دوڑی دوڑی آئی جی بی پھر آخیا فاطمہ ارے فاطمہ بھی دوڑی دوڑی آئی جی بی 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 آمینہ نے فرمایا نی فاطمہ نی شفا تسی ولادت دے ویلے کول انہاں کے بی بی کول سان ذرا دادے نو دسیا جائے دے پوترے دی شان کی ہائے ذرا دادے نو دسو دے پوترے دی شان کی ہے اللہ اکبر پہلا بی بی شفا بولی آکھے ابا جی مینوں پوچھو میں کی ویکھیا اگے بولتی ہے کی ویکھیا بی بی شفا نے آگا بابا جی فما شیئن فی البیت الا نور میں نور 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 ویکھیا اور کچھ نظر ہی نہیں آیا نور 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 ویکھیا اگے نور پیچھے نور گدا نور کوٹھے نور کھڑکیاں نور دروازے نور رخ نور پتھر نور آمینہ دے جسم دے کپڑے بھی نور بابا ہر چیز ہی نور میں تے نور تو سوا کچھ ویکھیا ہی نہیں فما شیئن فی البیت الا نور گھر دے وچ نور ہی نور نور ہی نور اچھا روئے سخن حضرت جناب عبد المطلب دا حضرت فاطمہ بولا فرمایا فاطمہ تو نے کیا دیکھا فاطمہ بولی بابا اینے تے ویکھیا نا تھلے تھلے شفا تھلے ویندی سی پئی تے میں اُتے ویکھدی سی اچھا بی بی تو کی ویکھیا فاطمہ بولیاں آکھن لگیاں بابا جی ورائی تن نجو میں آسمان دے تارے ویکھے تد نور حتی ظننت انہا